ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا آمنت بالله صدق الله مولانا العظيم صلوا على الحبيب سارے محبت درود پاک الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا امام المرسلین وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين فقیروں کا ہے کیا چاہیں جہاں بستی بنا بیٹھے فقیروں کا ہے کیا چاہیں جہاں بستی بنا بیٹھے علی والے جہاں بیٹھے وہاں جنت بنا بیٹھے مل گیا کوئی علی والے جہاں بیٹھے وہاں جنت بنا بیٹھے کوئی موسم کوئی بھی وقت ہو کوئی بھی علاقہ ہو کوئی موسم کوئی بھی وقت ہو کوئی بھی علاقہ ہو
یہ کون آیا کہ استقبال کو امام الانبیاء اٹھے نہ بیٹھے کوئی تب تلک نہ جب تک فاطمہ بیٹھے علی والے جہاں بیٹھے وہاں جنت بنا بیٹھے بعد الحمد والصلاۃ نہایت ہی واجب الاحترام میرے ہر دل عزیز بزرگوں ساتھیوں تمام بندہ نچیز سلام محبت پیش کرتا ہے اللہ کریم دے رسول التجا کرتا ہے خالق کائنات مینوں جمعہ مبارک دی بابرکت نشست کے اندر حق ہوئی دی توفیق عطا فرمائے بڑی خوشی ہوئی میرے تو پہلے ساڑھے حافظ صاحب علامہ دا بھی کورس کرتے ہوئے پوکر شریف کے اندر حضرت حافظ ہارون صاحب انہوں نے بڑی اچھی بڑے اچھے موضوع تے نماز دے والد نال معنی خیز گفتگو فرمائی اللہ کریم انہوں دے علم دے اندر عمل دے اندر انداز گفتگو دے اندر مزید جاشنی عطا فرمائی جمعہ مبارک کی اس نشست کے اندر میں تو آڑے سامنے جس ہستی دے والا دے نال چند معروضات گوش گزار کرنیاں ہیں اس ہستی نو دنیا ام رسول سید الشہداء اسد اللہ و اسد رسول حضرت سیدنا امیر حمزہ میرے کریم نبی دے چچا آپ نے نام دینا جان دیئے رضی اللہ تعالیٰ عنہ چونکہ شوال مکرم دا مہینہ گزر رہا ہے اس مہینے دی 15 تاریخ غزوہ احد ہوئی اور حضرت امیر حمزہ حضور دے پیارے چچا دا دی شہادت ہوئی تو میں اس واسطے آپ دے والدہ جو گفتگو کرنا چاہنا کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس چاچے دے نال بڑا پیار آگا نبی کریم علیہ السلام دے محبوب چچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ویسے بھی کسی بندے کو راضی کرنا ہوئے کسی دی نگاہ چاہیے ہوئے وہ دے پیار والے بندے نہ پیار کرو تو اے حضور دے محبوب چچا نے میں اس وقت انہاں دا ذکر کر رہا ہوں اسی حضور دے محبوب چچا دا ذکر کریں گے اللہ دے رسول دی ساڈے تے نگاہ کرم ہو جائے حضرات اکرامی قدر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو سرکار دے نال بڑیاں نسبتاں حاصل ہیں پہلی نسبت یہ حاصل ہے کہ سرکار دے چچا لگتے ہیں سرکار دے سگے چچا لگتے ہیں دوسری نسبت یہ حاصل ہے کہ سرکار دی خالہ دے بیٹے بھی لگتے ہیں سرکار دی خالہ دے بیٹے بھی لگتے ہیں کیونکہ حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک علیہ السلام دی امی جان اور حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی امی جان حضرت خالہ یہ دوے آپس چاچا چاچا بھی ہیں دوے آپس مشیرہ لگ دیا ہیں چاچا زاد مشیرہ لگ دیا ہیں حضرت وحب کی بیٹی تھا حضرت آمنہ حضرت وحیب کی بیٹی تھا حضرت خالہ حضرت عبداللہ بیٹا اور حضرت عبدالمطلب باپ دماغا ایک دن نکاح ہویا ایک دن شادی ہوئی ایک دن نکاح ہویا یہ میں آگے جا کے دساں گا کیوں نکاح ایک دن ہویا حضرات اکرامی قدر اور تیسری نسبت جیڑی حاصل ہے تو اے وے کہ حضرت حمزہ حضور دے
صحابیت اور غلامی دا شرف بھی حاصل کیتا یہ سب تو بڑی نسبت ہے سرکار دا کلمہ پڑھنا سرکار کی نسبت حاصل کرنا سرکار کی غلامی حاصل کرنا یہ بہت بڑی نسبت ہے بہت بڑی نسبت ہے سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے اور بھی چچا سن کئیاں کلمہ نہیں پڑھیا حضرت ابو لہب کلمہ نہیں پڑھیا ابو لہب کی کوئی عزت نہیں بلکہ قرآن وچ او دے متعلق مذمت ہے لیکن حضرت حمزہ نو دے چچا نے تا سرکار دا کلمہ بھی پڑھیا ہے اور سرکار کی عزت و نموز سے جتنا چیر زندہ رہے نے پہرا دیتا ہے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت عبدالمطلب اور حضرت عبداللہ دواں باپ بیٹیاں دا جانچ گئی ہے نکاح ہویا ہے بنو زورہ دے گھر یہ حضرت عبدالمطلب دے تے پہلے بھی بیٹے ہیں اور آپ عمر رسیدہ بھی ہو چکے سن ضرورت نہیں سی شادی کرن دی ضرورت نہیں سی شادی کرن دی شادی کیوں کی تھی بنو زورہ قبیلے کے اندر ایک دیہاڑے حضرت عبدالمطلب سفر دے وچ سن ایک گرجا گھر دے کول آپ نے پڑھاؤ کیتا آپ دا ملاقات ایک نصورہ نامی راہب نے نال ہوئی اس نے آپ کو پوچھا کہ کتھوں آئے آپ نے دسیا میں مکے دا رہن والا ہے اس نے سوال کیتا مکے وچ نبیاں دا امام آمن والا ہے اس نے نبوت دا اعلان کیتا یا نہیں کیتا حضرت عبدالمطلب نے عرض کی فرمایا کہ کسی نے اجے تک نبوت دا اعلان نہیں کیتا اس نے نشانیاں دسیاں عبدالمطلب نال فرمایا مینوں لگدا ہے عبدالمطلب تواڈے وچ نشانیاں پڑھیں پہلی نشانی اے ہے کہ عبدالمطلب او قریش وچ ہون گے قریش دی شاخ بنو ہاشم وچ ہون گے بنو ہاشم دے وچ عبدالمطلب دے وچ ہون گے حضرت عبدالمطلب نے کہا میں آپ عبدالمطلب ہاں تے میری اولاد وچ کسے نے نبوت دا اعلان نہیں کیتا اس نے پھر اگلی جڑی گل کیتی انہاں کہا اس دا دادکا گھر بنو ہاشم ہوئے گا تے نانکا گھر بنو زورہ ہوئے گا زورہ قبیلہ کیا بات ہے میرے نبی دی کیا شان ہے سبحان اللہ میرے نبی دی دادکیاں دا تذکرہ بھی تے میرے نبی دی نانکیاں دا تذکرہ بھی سرکار دے میلاد تو پہلے پہلیاں کتاباں وچ موجود ہے سوال کیتا کیا تساں یا تواڈے کسے بیٹے نے بنو زورہ دے وچ شادی کیتی آپ نے کیا نہیں کیتی آپ نے تو واپس آئے تے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اس قابل سن کے انہاں دی شادی کیتی جائے تے آپ نے اپنی شادی ہوئی اور حضرت عبداللہ دی شادی ہوئی بنو زورہ دے قبیلے دواں بھائیاں دے گھر کیتی وہ خیر دی بیٹی نے اپنا نکاح کیتا اور بیٹی آمنہ جنال کریم آقا دے والدے گرامی دا نکاح مبارک ہویا کیوں نکاح کیتا اپنا اس کو جڑا آمنہ دا لال جڑا نبیہ دا سردار آمن والا او دے آمن دے پہ انتظام وہ دی نسبت سانو مل جائے اس واسطے نکاح ہویا حضرت گرامی قدر حضرت عبداللہ دے گھر حضرت آمنہ دے وطن دے وچوں نبیہ دے امام پیدا ہوئے اور حضرت عبدالمطلب دے گھر حضرت حالا دے وطن مبارک جو حضرت امیر حمزہ حضور دے چچا مبارک سبحان اللہ سرکار کو کہنا دے نال کتنا پیار سی سرکار کہنا دے نام دے نال پیار کر دے نام دے نال مستدرک دل حاکم یہ روایت مبارک ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی اللہ نے انہاں نوں بیٹا عطا فرمایا جنہاں دی اولاد دی اللہ کریم سرکار دے صحابہ دی اولاد دا صدقہ انہاں نے ایک اولاد عطا فرمایا بیٹا عطا فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بارگاہ وچ صحابی حاضر ہوئے عرض کرنے لگے یا رسول اللہ یا حبیب اللہ اللہ نے مینوں بیٹا عطا فرمایا ہے کریم آقا یا نبی اللہ ساڈا جو کچھ ہے تواڈے ہی ہے یا کریم نبی میں آپ دی بارگاہ دے وچ ایک التجا لے کے آیا اللہ نے مینوں بیٹا عطا فرمایا میرے بیٹے دا نام آپ رکھو یا رسول اللہ میں اس گل تے ناز کراں گا کسے دے بیٹے دا نام دے باپ نے رکھیا کسے دے بیٹے دا نام دے بھائی نے رکھیا کسے دے
دی گل آئے گی میں اس گل تے ناز کرانگا کہ لوگوں میرے بیٹے دا نام آمنہ دے لال نے رکھے آیا ہے۔ جس طرح آج اللہ سانو بھی اولاداں دے تے اسی اپنے پیر و مرشد کول جانے ہیں، اپنے نیک بندیاں دے کول جانے ہیں، اپنے بچیاں دے نال کروان واسطے۔ اسی طرح صحابہ دا طریقہ ہے، صحابہ اللہ اولاد دیندا ہے، صحابہ حضور دی بارگاہ وچ آندے نے یا رسول اللہ اولاد جو عطا کیتی ہے ساڈیاں اولاداں دے نام تسی رکھو تاکہ اللہ تواڈے نال رکھن دی برکت دا صدقہ ساڈیاں بچیاں نوں نیک بنائے گا۔ صلی اللہ علیہ وسلم نے جدو سنیا اپنے صحابی نے مبارک باد عطا فرمائی، نال میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابی اپنے بیٹے دا نام او نام رکھ جیڑا نام مینوں ناماں وچوں سونا تے پیارا لگدا ہے۔ یا رسول اللہ او کیڑا نام ہے؟ فرمایا میرے چچا دا نام حمزہ نام سی، مینوں اپنے چچے نال بھی بڑا پیار ہے، چچا دے نام نال بھی بڑا حضرت حمزہ یہ ایسے چچا نے جنہاں نال بڑے ہی پیار ہے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے علماء حضرت حمزہ دے اسلام قبول کرن دا واقعہ بھی بڑا عجیب تر واقعہ ہے۔ پہلی تے گل اے وے کہ حضرت حمزہ نے میرے نبی دا اسلام قبول کیتا تے کلمہ پڑھیا ہے، اے دے وچ ایک تاثیر میرے نبی دی دعا دی ہے۔ سرکار کائنات صلی اللہ علیہ وسلم کی سیری نبوت دے 2 سال گزر گئے نے، یعنی سرکار نے نبوت کا اعلان کیتیا 2 سال گزر گئے نے۔ حضرت حمزہ نے جے حضور دا کلمہ نہیں پڑھیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انج ہاتھ مبارک اٹھائے، اپنا چہرہ آسماناں وال اٹھایا تے دعا مانگی۔ اللہ اکبر شاعر کہتا ہے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جانے وہ خدا سے کیا مانگتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، تاجدار ختم نبوت۔ میرے نبی نے کی دعا مانگی، میرے نبی نے دعا مانگی مولا کریم میرے چچا حمزہ نوں میرا کلمہ پڑھن دی توفیق دے دے، ایمان دی دولت نال نواز دے۔ اے میرے کریم رب میرا چچا حمزہ جدو میرا کلمہ پڑھے گا میں محمد دا کلیجہ ٹھنڈا ہو جائے گا۔ نے دعا مانگی کہ مولا میرا کلیجہ ٹھنڈا ہو جائے گا جدو میرا چچا تو میرا کلمہ پڑھ لے گا۔ حضرات گرامی قدر کہ میرے نبی دی دعا ہو ہی نہیں سکتا کہ قبول نہ ہوئے۔ اعلیٰ حضرت کہنے نے اجابت کا سیرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائیں اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی شان سے دعائیں محمد زہے عزتوں اطلاع محمد عرش حق ہے زیر پائے محمد۔ میرے نبی نے دعا مانگی ہے اور حضرات میرے نبی کی دعاواں دی تدبیر شروع ہو گئی ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو جناب شکار دے نال بڑا شوق ہے، آپ جنگل وچ جاندے نے شکار کرن جاندے نے، ہرن دا شکار کرتے نے۔ جدو ہرن آپ دے تیر دے مقابلے وچ آ جاندا ہے آپ کمان دے وچ تیر لے کے نشانہ بندے نے، اگوں ہرن بول پیندا ہے، ہرن بول پیا، ہرنی بول پئی، ہرن بول پیا تے کی کہن لگا اوئے امیر حمزہ اوئے میرے نبی دیا چچا اے جڑا تیر تو میرے تے چلان لگائے جا مکے وچ تیرے بھتیجے محمد نو ابو جہل نے تکلیف دتی ہے، اے تیر او دے تے چلا، اے تیر قیامت والے دن تیرے کام آ جائے۔
لے آئے. ایک روایت دے اندر آئے جدو آپ رستے دے اندر نے حضرت عبداللہ بن جدعان دی لونڈی بولی تے رو رہی ہے تے وہ آنسو بہ رہے نے. آنسو بہتے نے پہ حضرت امیر رمضان نے پوچھیا اے خاتمہ تے لونڈی تیرے رون دا سبب کی ہے؟ اس نے کہا محمد تیرا کی لگ رہا ہے؟ حضرت حمزہ کہنے لگے محمد میرا بھتیجا لگتا ہے. رو رہی ہے تے کہہ رہی ہے آج ایسے جگہ تے کھلو گے ابو جہل لعنتی نے محمد کو تکلیف دیتی ہے. محمد عربی صلی اللہ علیہ وسلم برا بلا کے آئے. محمد عربی صلی اللہ علیہ وسلم نو نازیبہ تکلیف دیتی ہے. کاش آج محمد عربی دی ماں ہوتی باپ ہوتا تے محمد دا دکھ وٹاتا باپ مرے تے سکھ